حسی معیوب وعقلی مغلوب وحوائی غالب وطاعتی قلیل ومعصیتی کثیر ولسانی مکرم بذنوب فکیف حیلتی یا ستار العیوب یا علام الغیوب یا کاشف الکروب اغفر ذنبی کلہا بحرمت محمد وآل محمد یا غفارو یا غفارو یا غفار برحمتک یا ارحم الراحمین اللہم ارزقنا زیارت الحسین علیہ السلام وحج بیتک الحرام وشفاعته یوم القیامہ اللہم عجل لولیک الفرج اللہم عجل لولیک الفرج اللہم عجل لولیک الفرج والعافیت والنصر ومد فی عمرہ ان دعا مدی قبولیت واسطے صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی النبی الامی قرشی الابتحی المکی المدنی العربی السراج المضيء والكوكب الدري صاحب الوقار والسكينة المدفون بأرض المدينة رسول المسدد والمصطفى الأمجد والمحمود الأحمد محبوب إله العالمين الصلوات الذي كان المعراج سفره والبراق مركبه وسدرة المنتهى منزله وقاب قوسين أو أدنى مقامه وقال كنت نبيا وآدم بين الماء والطين الصلوات الذي في التوراة اشتهاره وفي الإنجيل أذكاره وفي الزبور أوصافه وفي القرآن إعلانه وما أرسلناك إلا رحمة للعالمين الصلوات أما بعد فقد قال الرحمن في كتابه المحكم وخطابه المتقن بسم الله الرحمن الرحيم إن علينا للهدى والصلوات مومنین کرام توجہ ہے گفتگو دا آغاز کے توجہ ستویں امام علیہ السلام کل گھن کے آخری حجت تک ایک الزام لایا میں درہندے کہ انہا آئمہ طاہرین دیاں مادران گرامی کنیزہ ہن
میرے محترم عرب دے اندر بادشاہاں دیاں جنگاں ہوندیاں رہندیاں ہن، عزت علی قبیلے دیاں عزت علیاں مستوراں قید تھی کے آندیاں ہن۔ اگر بازاراں چ غلام یا کنیز بن کے وکن نال عزت کم تھی دی ہوندی تو وقت یعقوب دے بیٹے یوسف دا مقام کم تھی ونجے ہا۔ بازاراں چ وکدا رہے یوسف یوسف رہے، یعقوب دا پتر رہے، اسحاق دا پوترا رہ گئے، عصمتی محفوظ رہ گئی ہے، عزتی محفوظ رہ گئی ہے۔ آباد و شاد رہو۔ ایگل جناب حمیدہ خاتون لفظ حمد کنو نکلا ہوئے حمیدہ، ستویں امام دے عزت علی مادہ قصیدہ جرا چھیویں امام نے پڑھے، فرمیدن حمیدتن فی الدنیا و محمودتن فی الآخرہ، دنیا و آخرتی جندی تعریف رب کرے او موسیٰ کاظم دی ماں ہے۔ خود رب جس دی شان دے قصیدے آباد و شاد رہو۔ مومنین کرام چونکہ تعصب دی اینک انہ لوگاں نے اتاری نہیں، انہ دے دلی چال محمد دی محبت ورود کیتا نہیں، اس واسطے انہ لوگاں کو ہمیشہ نقص گولن دی کوشش کریں دن۔ کائنات دے اندر دو گھر ان جنہ دا قصیدہ قرآن نے پڑھا ہے، ایک اللہ دا گھر ہے، دوجا او گھر ہے جتھا علی و بطول رہ دے ہن۔ انتاہر بیتی للطائفین والعاکفین ورکع السجود، ایک اللہ نے اپنے گھر دی تطہیر کرئیے۔ ابراہیم و اسماعیل کو حکم دیتا ہے کہ تو سب بیٹا بنجو اور میرے گھر کو طیب طاہر کرو، للطائفین ایتا طواف کرنا لے آسن، والعاکفین اعتکاف لے آسن، ورکع السجود رکوع سجدے کرنا والے آسن، ونجو میرے گھر دی تطہیر کرو۔ دوسرے اس گھر دی تطہیر دا حکم اللہ دیتا ہے، بلکہ حکم نہیں دیتا، اپنے گھر دی تطہیر دا حکم دیتا ہے۔ آل محمد دے گھرانے دی جڑا تطہیر دا وقت ہے، اللہ کہے نبی کو نہیں آکھا کہ تساں ہی گھر کو طاہر کرنا ہے، اللہ کہے انما یرید اللہ لیذہبا، میں ہاں اس گھر نو طیب تے طاہر بناؤنے والا، میں ہاں اس گھر نو ہر عیب تو پاک رکھنے والا۔ بد نصیبی انہا لوگاں دی کہ اس گھرانے چ عیب گلیں دے رہے جس گھر کو اللہ نے بے عیب بنایا۔ زندگیاں گل گئے ماشاءاللہ، بڑے ذہن بیدار ہیں۔ میں فقط دو جملے اپنے ستویں امام دی زندگی دے پڑھنا چاہتا ہوں، جس دے مادر گرامی دے بارے معصوم امام نے فرمایا، اور اتنی عالمہ ہے ستویں امام دے عزت والی ماں۔ راوی روایت کریں دے کہ میں اپنے پورے خانوادے نال حاج تے ویندہ بھی ہمیں اپنے چھویں امام دے نال، میرے نال 6 سال دا بیٹا ہا، 5 یا 6 سال دا آدھے دوران سفر میں سوچیں دا ویندہ ہم کہ اس بچے دے حج دے احکام اندے تے حج واجب نہیں، ڈھیر سریاں حدود و قیود ہیں، حج دے احکام مشکل ترین احکام ہیں، نہ میں جاندہ نہ اس دی ماں جاندی ہے، اس بچے دے حج دے بارے کیا بنسی، نہ یہ میرے نال مکمل رہ سکدے، نہ ماں دے نال رہ سکدا ہے، میں بھی سنبھالنا ہے، ماں بھی سنبھالنا ہے۔ آکے چھویں امام دی خدمت دوزانو ہو کے رستے دے وچ بہ کے آدھے مولا میرے نال 6 سال دا بیٹا ہے، این تا اکثر ماں دے نال ہی رہنا ہے، ان دے احکام حج دے بارے کیا بنسی، ان دے طواف دے بارے کیا بنسی، ان دے صفا تے مروہ دے درمیان بھجن دے کیا احکام ہیں، میں تا کچھ نہیں جاندہ۔ تیرے چھویں امام نے فرمایا اپنی زوجہ کو آکھ ہمیشہ موسیٰ کاظم دی ماں دے نال رہ ونجے، کیڑا فقہ جعفریہ دا مسئلہ جیڑی مادر موسیٰ کاظم نہیں جان دی، کیڑا دین دا حکم ہے، اللہ اکبر، جیڑی عزت علی مستور نہیں جان دی۔ اتنی عالمہ جس دے علم دی تصدیق معصوم امام پیا کریں دا ہے، رئیس مذہب اہل بیت جناب موسیٰ کاظم دے عزت علی ماں دے علم دی تعریف پیا کریں دا ہے، تبھی تک گھبران دیا تھا نہیں پہیاں۔ مومنین کرام جتنے ائمہ طاہرین نے اپنا امامت دا عرصہ گزارے، کچھ دی امامت مختصر ہے، کچھ دی امامت دا عرصہ طویل ہے، جنہ ائمہ طاہرین نے طویل مدت پاتی ہے امامت دی، انہ دے وچوں 7واں امام بھی ماشاءاللہ 7ویں امام علیہ السلام دی بھی عمر اور امامت دا پیریڈ جے رہے وہ کافی ہے، تقریباً لگ بھگ 35 سال مدت امامت 7ویں امام دی ماشاءاللہ۔ کیونکہ مومنین کرام
زیادہ تر آل محمد دے مسائب ہی پڑھے میں دے راندن اور مسائب ہی سنے میں دے راندن انہاں دے مسائب دے ذریعے انسان دے اپنے دکھ ٹل دے راندن ماشاءاللہ اس واسطے زیادہ توجہ دیتی گئی ہے 14 سال مجموعی قائد 7ویں امام دی 35 سال مدت امامت اس 35 سالاں دے وچوں اگر 14 سال نکالے ونجن تو ڈھیر سارا عرصہ امام دا مدت امامت جتا کربلا دا چراغ پھیلیندا رہ گئے موسیٰ قاظم پیغام کربلا بھرپور انداز میرے 7ویں رائے قسم دی خصوصی مدد کیتی ہے 7ویں امام نے اپنے منن والاں دی مالی حالت 7ویں امام دی زندانہ تو پہلے قیدہ تو پہلے مالی کیفیت اتنی ہے جو ہر وقت موسیٰ قاظم ہر غریب دی غربت دور کرے جتنے کنویں امیر المومنین علی نے مدینے چ آباد کیتے ہن انہاں سارے کنواں دی زمین دا مالک موسیٰ قاظم علیہ السلام کیا سمجھتے ہو مومنین کرام کہ کیا سخاوت 7ویں امام دے ہوتے مک گئی ہے یا آل محمد دے وسائل مک گئے ہیں جی میں سخاوت علی تے حاصل کرندہ رہ گئے 7ویں دے دور جی میں سخاوت ہاں مومنین کرام مسائب تو پہلے جڑے حالات ان مدینے دے اندر ڈھیر سارے امام علیہ السلام دے اپنے باغ ہن کھجوراں دے اور منن والے عقیدت مند تو جان دیو اپنا ہدیہ زمینہ آئمہ تحرین دی خدمت پیش کر رہے ہیں کتنے سارے لوگوں نے اپنے باغ 7ویں امام کو سنبھال لیتے ہیں کہ مولا کے ساری ضرورت تو زیادہ ہن انہاں دا جتنا حصول تھی وے تساں اپنے عدالت علیہ ہاتھ نال غریب مومن تقسیم کرتے ہیں مومنین کرام نیشہ پور دے وچ جان دیو نا اٹھ لڑیج کے ویندے ہیں کیونکہ 7ویں امام دے دور وچ پھیل چکی ہے تشیع دنیا دے کونے کونے تے محبان علی موجود ہیں اور 7ویں امام دی خدمات اتنی زیادہ تھی چکی ہیں کہ بھامے 7ویں دا دور رہے 8ویں دا دور رہے 9ویں دا دور رہے امامت بدل دی رہی ہے فقہ جعفریہ رہی اس باپ اور بیٹے دی محنت دا نتیجہ ہے امام جعفر صادق علیہ السلام عموماً شاہ جی میں ایک جملہ دارانہ کہ جتا دو خطیب پڑھن ڈالے ہوں میں نے تا بجلی تے بھروسہ نہیں کرنا جتا پڑھن ٹوٹل مجلس 2 گھنٹہ تھی ہوئے 2 گھنٹہ تھی تو تا جنریٹر دا سہارا ہی کرنا حکمت ہوندی ہے توجہ ہے میرے پاس ہے کہ مومنین کرام تو جان دیو کہ نیشہ پوری چوں اٹھ لڈیج کے جڑا محمد ابن ابراہیم ڈھیر سارے ہدیے اٹھ لڑ کے ریشمی کپڑاں دے تے لکھاں دی تعداد سونے دے دینار چاہ کے 7ویں امام دی خدمت مدینے ویندا پیا ہا تے ایک مستور نے چاند درہم تے ایک سوتی کپڑا دوڑ دی گئی آج بھی ہوندی قبر موجود ہے نیشہ پورے تے آدھی میڈا بھی تھوڑا جیاں ہدیہ میرے امام دے خدمت گھدی وائیں محمد ابن ابراہیم آتا ہے میں ذہنی تو سوچے کہ جتا لکھاں دینار چاہی ویندا ہی دے 3 درہم کیڑے کھاتے دے ہن آدھے بڑی بے رخی دے نال میں او کپڑا محمل دے نال چا بدھ ہے میں وہ کہ مناسب جاتے بھی نہیں رکھا تے 3 درہم آدھے جڑا مدینے پہنچا تے رضا دے بابے دے دید پئیے میرے امام نے فرمایا لکھاں دینار اپنے کل رکھ پہلے اس مستور دے 3 درہم میں کو آتا میں کو دے درہم عطا کر مومنین کرام اتنی گہری نگاہ رکھ دے ہن اپنے غریب آزادار تے اپنے غریب مننا لیتے اور مومنین کرام جڑا آئے نا احمد ابن عیسیٰ امام دے خدمت کسان نہیں جٹ ڈھیر سارے فصل ہانے اچانک کوئی ایسی بیماری آئی ہے مرض آئی ہے جو پورے فصل تباہ تے برباد ہو گئے امام دی خدمتی جائے مدینے تے رومنا شروع کر دیتے مولا اسبحتو کسریم مولا میں تا مٹی چ مٹی ہو گیا مولا میں اجڑ گیا امام نے فرمایا کہ بن گئی آدھے مولا بڑی تعداد وچ میرے فصل ہن اور بڑے ماشاءاللہ خوبصورت رنگ ہیں انہاں کھیتاں کو ایک ایسی اچانک بیماری آئی ہے جو سارے فصل مک گئے اور مولا میں تا چامن دا بھی نہیں کٹن دا بھی نہیں اتے کوئی پھل پھول نظر نہیں آندا امام نے فرمایا اپنے ذہن دے مطابق تو اپنے سارے خسارے اور منافع دا حساب کر کے میں کو دے کچھ دیر تک اے احمد ابن عیسیٰ حساب کریں دا
دا رہ گئے کہ بیجا اتنا لگا ہائی پانی اتنے لگے اتنی محنت مزدوری کریں دا رہ گیا اتنی فصل ہو سکتی ہے اتنی بچت ہو سکتی ہے سور جمع تفریق مار کے امام دی خدمت جہد مولا اگر اے میری فصلہ سلامت رہ ویندیاں تا میں کوئی 120 دینار سونے دا 120 دینار میں کو ملے ہا اگر اے میری فصلہ برابر رہ ویندیاں تے مارکٹ تک میں پہنچا گندہ امام نے تھیلی چ ہاتھ مارا امام نے 150 دینار تھیلی چ کڑھا آدھے مولا میں ڈاتا 120 دا خرچہ ہا امام نے فرمائے اگر برابر دے ماتا سخی دا پتہ کی میں لگ سیا امام نے 150 دینار تھیلی جو کڑھے آدھے نا احمد بن عیسیٰ ویندہ کی تھا پائیں میں فقط تے کو دینار نہیں دے منے نال تو چنگے اٹھا دی مہار بھی دے منی ہے اپنے جانورہ دے وچو 2 اٹھ مگوائے تیرے 7ویں امام نے اور فرمائے دن ہاں تو مناسب مقام تے آ گئے اگر انسان مالی بحران دا شکار ہو ونجے اور اچانک غربت دے بدل وسن پہ ونجن تبت انسان کو مخلوق دے سامنے عام آدمی دے سامنے اپنے غربت دا اظہار نہیں کرنا چاہی دا یا خدا دے سامنے اپنے غربت دا اظہار کیتا یا او دے سامنے غربت دا اظہار کیتا جے کو اللہ نے تیری غربت دور کرن دا وسیلہ بنایا تو مناسب مقام تے پہنچائیں تو اسی جگہ تے پہنچا ہے ماشاءاللہ تھوڑی زندگیاں دراز ہومن آباد و شاد رہو بڑی اچھی مالی حالت اور بڑے منصفانہ انداز وچ امام ہدیے نظریے دولت اپنے فصل تقسیم کریں دہا امام دیا کھجورہ دی چڑھائی دا موسم ہے تے جرا بندہ آیا ودا نا چڑھن تے بہارے ودا کٹیں دہا اس نے کچھ بہارے چھپامنے شروع کر دیتے دیوار دے ایک پاسوں ایک غلام دی نگاہ پئیے تے آکے امام دے سامنے عرض کر کے آدھے مولا او جڑا باغاں دی صفائی ودا کریں دے تے کھجوراں ودا چوڑ دے امام دے خدمت جا کے آدھے مولا او تا ڈھیر ساریاں کھجوراں علیحدہ مقام دے ہوتے چھپیں دا ودے امام نے فرمایا میرے سامنے ہوں دا راز بیان کی تئی بیا کہہ دے اگوں دی عزت دا پردہ تو نہ چاہویں میں جانا او بندہ جانے جس ویلے شام ہوئی مزدوری گھنن آئے جرا کھجورا ودا چون دہا امام علیہ دا کمرے دے وچ گھن گئن فرمیدن عبد خدا تے کو کتنی مزدوری چاہی دیئے ادھے مولا جتنی مقیحہ نے امام نے فرمایا چند سوالہ دا جواب لے ادھے جی مولا پوچھو فرمیدن ایڈے سا مکان ہی بھی ادھے جی مولا مکان ہے فرمیدن کوئی اضافی رقم دی ضرورت ہی بھی جو تیرا گھر کوئی نہیں تے گھر بناونا چاہتا ہوں میں ادھے نہیں مولا گھر تا ہے فرمیدن کیا بیٹے بیٹیاں جوان ہی نہیں انہاں دیا شادیاں کرنا چاہتا ہے ادھے جی مولا کچھ بیٹیاں جوان ہیں اس مزدوری دے نال میں انہاں دا خرچ برداشت نہ کر سکدا امام نے فرمایا آج جو کچھ تو کریں دا رہ گئے یا موسیٰ قاظم جان دے یا او ہیک بندہ جان دے یا میرا خالق جان دے آئندہ اس بری عادت تو ہٹوان آئندہ چوری کلو توبہ چکر تیرے اخراجات جانے نہ تیرے واجبات جانے تے جعفر صادق دا بچڑا جانے قدمات جھڑ کے آدھے مولا آباد و شاد رہو تبھی تک گھبران دیا تھا نہیں بھئیاں موسمی صورتحال بھی کچھ اپنی کروٹ بدل دی پئی ہے آباد و شاد رہو زندانہ دے وچ بہ کے بھی امام نے تبلیغ دا ذریعہ جاری رکھے میں نوجوانوں کو یہ بھی جملہ دسے سا کہ جڑے اعتراض کریں دن کہ اگر امام زندان وچ ہوئے یا پردہ غیبت وچ ہوئے کیویں منن والا دی ہدایت کر سکدے یا کیویں اپنا پیغام منن والا تک پہنچا سکدے جڑا خود زندان دے وچ بیٹھا ہوئے شیعہ واسطے اس مسئلے کو سمجھنا کوئی مشکل نہیں چونکہ شیعہ جان دن جو امامت دی نگاہ کو نہ دیواراں روک سکتی ہیں نہ فاصلے روک سکتے ہیں جڑے امامت دا مقام جان دن جنہ کو پتہ ہے جو اللہ نے امامت دے اختیار کتنے بنائے ہیں انہاں واسطے مسئلہ سمجھنا کوئی مشکل نہیں ہے جنہ لوگوں کو علامہ اقبال وہ آغا حیری آئے ہیں نا حیری جنہ دی ہنوی قبر لاہوری دے وچ ہے وہ علامہ اقبال دے نال ملاقات کی تھی چونکہ فارسی زبان جان دیں اقبال فارسی دا بابا ہا
وہ تو ویسے اپنی دی مادری زبان آغا حیری دی فارسی ہے وہاں کا جی اقبال لہدہ پہ کہ میں تو آدھے شیعہ آئمہ دی زندگی دا مطالعہ کیتا ہے جیڑے یہاں گزر چکے انہاں تو میں بڑا قائل ہاں انہاں تو ود کے نہ میں عالم ڈٹھے نہ عابد ڈٹھے نہ زاہد ڈٹھے انہاں دی شخصیت دا میں قائل ہاں یہ جڑا پردہ غیبت اللہ تو ساہ دے وے یہ غیبت دی میں کو سمجھ نہیں پئی آندی وہ غیبت اللہ امام میں کو سمجھ نہیں آندہ آغا حیری نے فرمایا انہاں یہاں کو تو چمان بار ہوئے دی میں زمانت دے دا آپے سمجھ آوے سیا یہاں کو تو سمجھ گئی ہوں جدہ یہاں کو پڑھ کے دو یہ بات کو پتہ لگ ویسی جو امامت آہ دے گئے جدہ پتہ لگ ویسی جو امامت آہ دے گئے کو ہن بات تے کو غیبت علی دی سمجھ خود بخود آہ ویسی کے پردہ غیبت جی میں سورج بادل دی اوٹیج کھڑا ہوئے تا اپنیاں روشنیاں تے نور تے کرنا زمین اللہ تک پہنچائیں دا کھڑا ہو دے یہاں سمجھ آگی ہونی تبارمہ بھی سمجھ آہ ویسی آ مومنین کرام چونکہ اپنا واسطے تا کوئی مشکل نہیں اپنی قوم دے جوانہ واسطے کیونکہ جان دین جو امامت دا مقام کیا ہے مومنین کرام اس واسطے جڑے لوگ آدھن جو زندان جبے کے موسیٰ قاظم نے کیمیں تبلیغ کیتی ہے اور کیمیں بھٹکے ہوئے لوگوں کو ہدایت دا رستہ ہک دے ہک مثال دیساں کہ زندان جبے کے امام نے اللہ دا دین چراغ کربلا آمر علیہ نسلہ تک کیمیں پہنچایا گل سمجھ آندی پہی ہے نا مومنین کرام آل محمد کنو سادے اور معرفت علی لوگ چونکہ سادے اندر چونکہ معرفت کم میں اسا آل محمد کنو مگدے ہیں وسیلہ بڑھے دے ہیں لیکن جدڑ بھی اسا مگدے ہیں ذاتی مقاصد واسطے مگدے ہیں اپنی خواہشات دی خاطر مگدے ہیں لیکن جڑے معرفت علی لوگ ہن او خواہشات دی خاطر اپیل نن کریں دے مقاصد دی خاطر سوال کریں دے ہن خواہشات اور مقاصد گل لمبی ہوئے سی چھوٹے ذہنہ دے وچ ہمیشہ خواہشات ہوں دیاں بڑے ذہنہ دے وچ مقاصد ہوں دیں حماد ابن عیسیٰ تیرے ستمیں امام نے خدمتی جا کے دے مولا میں ہک دعا مگنی ہے زہرن ہک دعا ہے مگماونی تھوڑے کر لے لیکن ہوں دے اندر 5 دعا ماہن امام نے فرمایا کہ آکھنا چاہتا ہے آدھے مولا میں دے سینے دے وی تھوڑے اباؤ اجداد دیاں حدیثاں دے انبار جماہن سارے خاندان دے وچ افراد دی قلت ہے مولا میں چاہتا کہ میرا ایسے خاندان اور باکردار لوگاں دے نال تعلق جڑے رشتہ تھیوے جو تو اللہ دی ذات میں نو کثیر اولاد عطا کرے تاکہ میں اولاد دے سینے تک بھی تھوڑے بابے دیاں حدیثاں پہنچاواں تاکہ جتنیاں اولاداں کثیر حسن اتنے زیادہ علی محمد فرمان آمن علیہ نسلہ تک پہنچیں دے راسن مقصد دیکھو اولاد منگان دا مقصد دیکھو کہ مولا چونکہ چھویں امام دا بھی شاگرد ہے اور انہاں 33,000 حدیثاں یاد کیتیاں ہن 33,000 حدیثاں دے ہاں 3 حدیثاں نہیں 300 نہیں 3,000 نہیں اور انہاں لوگاں دی شان دے وچ تیرے چھویں امام نے فرمایا لولا ہاؤلاء ان احادیث جدی و ابی ستذہب اگر ایسا دے لائق شاگرد نہ ہو دے اسا پریشان رہ بنیوا دیکھا سارے پیو ڈالے دیا حدیثاں آمان علیہ شیعہ تک پہنچ سکتی ہیں یا کوئی نہ ہون ہزارہ کتابات دریامات سچ چھوڑیں سارے انہا شاگردہ نے سینہ دے ویچا آل محمد دیا حدیثاں دے خزانے پیدا کر بہت شاد رہو انہا اپنے سینہ کو خزانہ بنا چھوڑے آل محمد دیا حدیثاں دا آل محمد فرامین دا دیکھو نا مومنین کرام سوچ دیکھو کہ مولا جتنی حدیثاں دا میں حافظ ہاں میں چاہتا کہ اپنی اولادہ تک چونکہ اولاد تے والدین دا کنٹرول زیادہ ہو دے میں انہا تک پہنچاواں تو کہ تاری اباؤ اجداد دیا حدیثاں محفوظ رہ بنین مولا ایک نیک اور شریف خاندان دا فرد مولا کثیر اولاد جے کثیر اولاد ہوئے بد ایک اچھا گھر بھی ہوئے جتا انہا دی میں تربیت کر گنا اچھے گھر دے نال نال سونیاں سواریاں ہوئے جتا سوار تھی کہ او ونج کے کربلا اللہ دا پیغام پہنچا سکتے ہوئے مولا نے فرمایا 4 ڈسیاں نہیں 5ویں کیڑی حسرتی ادھے مولا 5ویں حسرت اے ہے کہ میں کثیر تعدادی حج کر گنا بھئی کثیر تعدادی حج کیوں کرنا چاہتا ہے ادھے مولا حج او وحد موقع ہو دے کہ پورے عرب و عجم دے لوگ حج دے اتے جمع ہو دیں لہٰذا میں چاہتا طوافیچ مطافیچ صفاچ مروچ میناچ عرفاتیچ جتھا میں کو کثیر مجمع نظر آوے میں جعفر صادق دیاں حدیثہ پڑھنیا شروع کر دیں نعرہ حیدری
ایسا مخلص آل محمد کلام نال آل محمد فرمان نال آدھے جس ویلے میں ستمیں امام کل دعا مگوائی اور یاد رکھنا خدا تک پہنچن واسطے وسیلہ اللہ بے نیاز ہے منے دیو نا سارے اس پوری کائنات نیاز مند ہے ہکو اللہ جرا بے نیاز ہے پوری کائنات محتاج ہے ہکو چودہ دا خالق ہے جرا کہندہ محتاج نہیں ہے او بھائی جیڑا محتاج نہیں ساریاں نعمتاں دا خالق کوئی نعمت اللہ نے مخلوق کو بغیر وسیلے دے عطا نہیں فرمائی بھائی اگر اللہ دی ذات نے سورج دیا کرنا دیتی ہیں اللہ نے اس سیارہ بنایا اے سورج اللہ مخلوق کو دسے دھوپ میں دے دا یولج اللیل فی النہار دی اور رات تبدیل میں کرے دا لیکن تے دیاں کرنا تے دھوپ دا سبب میں اللہ نے سورج بنایا بدلہ دے بغیر اللہ بارش دیونا چاہوے تا اللہ کل شین قدیر بدلہ دا محتاج نہیں مگر اللہ دی ذات نے دسے کہ میں تے کو کنیاں دے دا وسیلہ بدل بنائے مدین دی قوم دے اتے جڑا بدل گہرے تھین گرج تے چمک تھئیے حکبے کو مبارکہ دے کے ودے اہدن ماشاءاللہ بڑیاں نبی دھمکیاں ودا دے دا ہا کہ بارش نہ آسی تے لہذا خشک سالی ہو سی بدل آگئن ٹھڈیاں ہماما چل سن فصلہ چ لہ لہا اپنا سبزہ آویسی لہ لہا دیاں فصلہ سالی انتظار پیاں کریں دیں بدل آگئے گرج آگئی چمک دے بدلی چو اللہ دی ذات نے انگارہ دی بارش نازل کر کے نسا میں بدلہ دے وچوں پانی کٹھن دا محتاج نہ اے سارے میں اللہ دے عامر دے محتاج بولے وسامہ میری مرضی انگارے وسامہ میری مرضی تبھی تک گھبراتا نہیں لیکن اللہ دی ذات نے جیسے کہ میں اللہ نے تیری بارش دا وسیلہ بدلہ دے ذریعے تنو بارش دے دا پھل اللہ کوئی درختان دا محتاج ہے مومنین کرام لیکن اللہ نے جیسے پھل میں پیا دے دا درختان دے ذریعے جڑا پہنچائے حضرت زکریا جناب مریم کو ڈٹھس محراب وچ بے موسم پھل پائن آدھے مریم انہا پھلنا دا موسم تا کوئی نہیں بے موسم پھل کیویں آئے ادب دا سر جھکا کے آدھیے جہن دے گھر چ رہ دیاں او کوئی موسم دا محتاج ہے اللہ اکبر آباد و شاد رو لیکن اللہ دی ذات نے جیسے پھل میں دے دا درختان دے ذریعے بارش میں دے دا بدلہ دے ذریعے دھوپ میں دے دا حتیٰ کہ مومنین اللہ دے نحن اقرب الیہ من حبل الورید تیری شہرک تیرے تو دور ہے تیرا رب تیرے زیادہ قریب ہے جڑا سادے قریب ہے او مصطفیٰ دے زیادہ قریب ہے لیکن جڑا اپنے حبیب کو اللہ قرآن دے مانے لگے درمیانی چ جبریل ہے اللہ کہ میں اپنا قرآن ہی دے ماں تا وسیلے دے ذریعے دے دا ہاں جڑا بے نیاز جیڑا کہدہ محتاج نہیں او غنی اور بے نیاز کوئی شے بغیر وسیلے دے نہیں دے دا اے محتاج بندہ بغیر چودہ دے خدا تک کیویں پہنچ سکتا ہے آباد شاد رہو اللہ اکبر مومنین کرام لہذا ستم امام دے خدمت جا کے آدھے مولا پانچ دیاں پانچ چیزاں اور مولا دیری نہ ہوئے قبولیت دی مہر لگو ستم امام علیہ السلام نے دعا منگی حماد ابن عیسیٰ روایت کریں دیں جدہ موسیٰ قاظم نے دعا منگی بس میڈے یا دعاویں میں قبول ہوئی ہیں جی میں آسمان تے اچانک بدل آدن ساریاں نعمتیں میں وسیعاں جی میں بارش بس دیئے میرے خاندان جی شریف خاندان کوئی نہیں میری اولاد جی کہیں دی اولاد کوئی نہیں میرے گھر جی کہیں دا گھر کوئی نہیں میری سواری جی کہیں دی سواری کوئی نہیں تے آدھے ستویں امام دی دعا دے صدقے دے ویچ اللہ دی ذات نے میں کو زندگی جو 50 حج دی سعادت عطا فرما حماد ابن عیسیٰ نے 50 حج کیتا ہے 50 ایک ونجویں حج دے سفر دے ہوتے ہیں مقام جوفہ دے قریب مقام اجل آیا تے ستویں امام دے خدمت جو ونج پہنچا میرا محترم زندان جو بہ کے رضا دے بابے نے کیمیں اللہ دا پیغام پہنچایا ہے زندان جو بہ کے کیمیں تبلیغ کیتی ہے مومنین کرام جتنے سخت دروغے حکومت نے اپیٹ کیتے ہیں کہ تسا منج کے موسیٰ قاظم تے ظلم کرنے چاند نہیں گزر دے ہن دروغہ سوچن تے مجبور تھی میں دہا آدھا ایدے رکوع تا نبیاں دے رکوع نل مل دے ہوئے نظر آن دیں ایدے سجدے چتا سجدے نبیاں دے سجدے نظر پہ آن دیں ایدی تجوید و قرآت اور ایدے لہجے چو آواز تا میں محسوس ہوں دیئے جی میں بزرگ نسین دے جو مسجد النبی بطول دا بابا نماز پڑھیں دہا ایدے سجدے نبیاں آلے سجدے لگ دیں ایدے رکوع چو نبیاں دے رکوع دی خوشبو آن دیئے چاند نہیں گزر دے ہن مومنین کرام
پہلے تا آمن والا دروغہ ہوندا ہا سخت ہوندا ہا لیکن چند دیاں دے بعد تیرے ستویں امام دے خدمت جو ونج کے زندان جو بے کے آدھے ہن تسا ہارون دے زندان دے قیدی ہو اساں تھوڑی محبت دے قیدی بن گئے زیادہ تو زیادہ وقت تیرے ستویں امام دے نال گزرے دا ہر دروغہ شاگرد بن ویندہ ہا عبادت دا طریقہ اطاعت دا طریقہ دین دا طریقہ مجبور ہو ویندی ہے حکومت اس دروغے کو معطل کرنتے جڑا دروغہ اپنی ڈیوٹی تو ہٹ دا ہا تے وطن تے ویندہ ہا وہ ستویں امام دا نمائندہ بن کے ویندہ ہا دنیا دے ہر کونے تے ونج کے دسے دا سنجانو موسیٰ کاظم کون ہے زندان دے وچ جنت دا وارث بطول دا بچڑا موسیٰ کاظم تھوڑی انتظار بیٹھا کریں دا ہے دروغے آندے رہیں کردار دے ذریعے اتنی تبلیغ کیتی ہے رضا دے پاک بابے نے جو آمن علی دروغاں دا کردار بدل دا رہے وکیل مشیر بڑھ کے ستویں امام دے وطن تے ویندے رہ گئے میری قوم دا غیرت مندہ لا تعداد دروغ حکومت نے منتخب کیتے کہ تساں ظلم کرنے چند نیہاں دے بعد اے ظالم نہ رہ دے بلکہ شیعہ بڑھ ویندے ہن لیکن ظلم دی انتہا دیکھو اے جڑا سندھی بن شاہ کے اے یہودی مسلمان نہیں یہودی کو گھنن تے آدن علی تھوڑا کیتا ہا نقصان ایک علی دا بچڑا زندان چ رہندے جی میں دل لکھی بدلا گھن تدا ہتھ روکانا لا کوئی نہ ہو سیا وہ جی میں شام دے دربار وچ عورتاں پتھر مارے ہن علی دیاں دھیاں کو تے آدیاں جنہ بدلے گھننے اے سندھی بن شاہ ایک یہودی ای کن گئی انہاں لوگاں دی غیرت او علی دے بچڑے کو مرامن واسطے ایک یہودی کو ونج گولا نے اس نے زندان دے وچ ایک روشندان بنایا ہویا ہا مینوں معاف فرما میں اے انتظار چ رہندا ہا کہ رضا دا بابا رکوع چ کہہ لے ویسی جڑا رکوع چ ونجے ہا نا اے تازیانہ چیندا ہا جو لوہے دیاں میخاں لگیاں ہویاں ہن او میری قوم دا غیرت مندہ انہوں رکوع چ ہویا رضا دا بابا ایڈے تازیانے مریندا ہا دہڑی چو رات کردی ہے اجرکم اللہ امامہ کھل کے گلی چا ونجے ہا تے دھیمے جائیں لہجے چ فرما میں نا رضا کوئی تا آوو ہا رضا کوئی تا مرحبا شل اپنے غمج کدا نہ رہا او جیدے انوی بچڑے ہاں نا رومانا لا کوئی نا ایڈا بے وارث جنازہ اللہ اکبر ہاں آج تسا روکے نا رضا مولا کو ترسلیاں بیٹھے دے دے کہ مولا کاش اسائی بغداد ہوں دے 5 رجب کو توڑے بابے دی لاشی میں بے وارث نہ پئی ہویا جی میں جو نال کوئی سجن کوئی نا اجرکم اللہ مومنین کرام جائیں وطن تے ہر غریب دی غربت دور کیتی ہے اور جائیں ہر غریب دی غربت دور کیتی ہے وہ دے زندان جو منجر دے بعد وہ دیاں دھیاں دی غربت سن سے کتنیاں غریب تھی گئی ہن موسیٰ قاسم دیاں دھیاں ان بھی بھیڑا ہن چادر ہی گئی ایک بھیڑ نماز پڑھ کے اور نمازی چہرے توڑے گھری چی پردادار نماز پڑھ دے حسن مستحب ہے جو مرد امامہ پاوے واجب ہے جڑا پردادار نماز پڑھے اندے سر سے چادر ہوئے ایڈیاں غریب ہو گئی ہن رضا دیاں بھیڑا ان بھی بھیڑا چادر ہی کا ایک بھیڑ نماز پڑھ کے بھائی گلہا دے وے بھائی بھیڑ پڑھ کے بھائی گلہا مرحبا ایویں تا لوگ اپنا کوئی نہیں رو دے جی میں تو رو پہ غریب الغربا دے بابے کو او میری قوم دا غیرت مندہ بس چاند جملے میں پڑھنا چاہتا وقت نماز قریب ہومن والے کئی باری موسیٰ قاسم دیا دھیاں بکھیاں سام ونجے نہا کئی باری موسیٰ قاسم دیا دھیاں فوجہ دے چھاپے لگ دے ہن متا موسیٰ قاسم دے بچڑے اپنے بابے دے منن اللہ کو جمع پہ کریں دے ہومن متا قدان لشکر گھن کے بغداد آ ونجن پتہ ہی نہیں ہوتا او تھوڑے گھاری جی پردادار حسن میرے دیکھو تھوڑے گھاری جی دھیاں حسن رات دا ویلا ہوئے پردادار اپنے رنگی جو ستے ہوئے ہوندن کہیں دی چادر ہو دیئے نہیں ہو دی اچانک فوجاں دا بلوہ آندہ ہا اچانک فوجاں چھلانگا مار کے موسیٰ قاسم دے گھر ہی جہاں دیا ہن بھج دیا ہن رضا دیا بھیڑا لکھ دیا ہن رضا دیا بھیڑا ہونا رنیو جی میں رومن دا حقا بھج دیا ہن دعا مگی کر شلا شریفان دے گھر جو بدواش اندر نہ آمین او بھج دیا ہن بھیڑا حکبے دی کڑ دا اولا گھن دیا ہن تے حکبے کو آدیا ہن کوئی چادر انہیں تا آنو فوجاں آ گئی ہیں سارے وال کھولے ہوئے
اللہ اکبر اللہ اکبر اللہ تعالی پردہ داراں دے برکاں دی حفاظت فرماوے دعا ہی دے سکدا میری قوم دا غیرت مند اگلی غربت دے کائنات دے اندر جے کو ظاہر مل ونجے نا اندیاں دو حسرتاں ہوندیاں پہلی حسرت ہوندی ہے کہ میرا جگر کباب ہے کائنات دے دریاواں دا ٹھٹھا پانی آویندا میں رج کے پیواں ہاں میں بچدا تا نہ ہاں تے دوجی حسرت ہوندی ہے کوئی میرے زنجیر لہاویا میں رج کے تڑپ گنا ہاں جڑا زار ملیے رضا دے بابے کو نہ پیمن دا پانی ہاں نہ تڑپن دی جھا میری قوم دا غیرت مندہ میں والدہ جڑا ملیے رضا دے بابے نزار نہ پیمن دا پانی ہاں نہ تڑپن دی جھا کائیں ویلے سجے ون لڑدا کائیں ویلے زندان دیاں سیخاں نال کانڈ ون لیندا مرحبا کائیں ویلے کڑیاں تے پیشانی ون رکھدا مرحبا جدا ہونے اذان سی نماز پرسو تے خراسان علی پاسے روخ کرے سو افسو السلام علیکہ یا سلطان العرب والعجام او جیڑا رضا عرب تے عجام دا بادشاہ او دے بابے کو تڑپن دی جان یا سلطان العرب والعجم میں ادا رضا مدہ کا بابے دی غربت دیکھ او جوانا تریوی رجب گزار ملیے دی کو طرف دہا رات کو طرف دہا وقت چوی دی تھے دی کو طرف دہا رات کو طرف دہا اجرکم اللہ کدا قیدیاں دے نال تھوڑی ملاقات تھئی ہوئے جدا قیدی دی کو کٹھے راندے ہوئے جدا شام ہو دیئے علیدہ جدا اپنے سیلی جمنج باندھن وقت سجنہ دیا گالی نہیں ہو دیا وقت اوندہ زین گھر لے پاسے آندھائے اپنے آپ کل پوچھ دائے اللہ جانے میڈیا دھیاں دی کیویں پہ نبدی ہو سی اللہ جانے کھانا کھاتا ہی نہیں یا کوئی نہ اللہ جانے حقی ادا کر چھوڑنے ایمیں حق بنتا او میری قوم دا غیرت مندہ جدا پجوی رجب دی رات ڈھلیے دروغے کو حقل ماری رضا دے بابے فرمے دن میرے نیرے آیا جدا قریب آیاد ہے میرے ہک لازا میرے زنجیر لہا میں اگلا جملہ نہیں چھوڑنا چاہتا جدا آئے دروغہ معاف فرماوے شبی دروازے تے رک ونجے جدا میں سدے سا بتانے تھوڑی حسرت میں آدھا غریب کو ہر کوئی روے جے کو رومن نہ پترا نہ دھیاں اور میری قوم دا غیرت مندہ جدا حقل ماریے دروغ اندے رہے حالت کیڑیے پیڑے ستمہ امام دی کانٹ زندان دی دیوار نال کڑیاں دے ہوتے پیشانی رکھی بیٹھے نظرہ جھکیاں ہوئی ہیں کچھ دیر گزریے دروغ کندھا ہلا کے آدھے قیدی جلدی دسا یہ گرمی جمعینا کھار سکتا آدھے جلدی دسا گرمی ڈاڑھیے اندھیرا شلا اپنے غمج کا ڈہنا رو میں واہ بھائی واہ حقی ادا کر چھوڑا دے او میری قوم دا غیرت مندہ سیدہ دے ہکلا گا میرے زنجیر لہا روایتہ دوہن ہک روایت چے جو موسیٰ قاسم مدینے کی آئے دوجی روایت رضا مدینے جو بغداد آئے ادھے قیدی کے کرنے سیدہ دے کریاں لہا میں وطن وینا ادھے دسا سیدہ کوئی وطن
काज़िम दा ओ घर जिथा जिबरील रुकवेंदा मूसा काज़िम दा ओ घर जिथा मलकल मौत रुकवेंदा अदे मेरे ज़ंजीर लहा ओ मेरी कौम दा गैरतमंद बस आखिरी जुमला वक्त अज़ान करीब मैनू माफ़ फरमावे जिंदान च तड़प के टुर गए दुनिया तो मूसा काज़िम हर पासू हक़ लइए कोई बेवारिसा आपने साझे दे उन भी पुत्र नो बेवारिस हायो ज़माना तेरे ज़ुल्मानो किथा किथा ए कौम रोवे रात दी तारीख च कफन पवाए ने रात दी तारीख च कफन पवेंदे रहन जंजीर कहे नहीं लहाए कफन पवेंदे रहन तौक कहे नहीं लहाए इतना लाश दा वजन ना जितना जंजीरा दा वजन हा चार मजदूर जनाजा चाहिए मैनू माफ फरमावे जदा पुल बगदाद ते आए ना मजदूरा दी मजदूरी मुक गई आई इला जनाजा लाया शबी मूसा काज़िम दी मजदूरा दी मजदूरी मुक गई आई मेरी ज़बान नो जुर्रत ना इना केड़े रंग च रज़ा दा बाबा समाया पासे नाल बतूल दा वैना दा आदि आई मुसलमानो हया करो मैना कैदी बजरा मन कौन वहीदन फरीदन फी कार सुजून मेरा सलाम होवे उस कैदी ते जेड़ा जिंदान दियां तारीकियां च कल्ला वहीदन वहीदन फरीदन जेड़ा कल्ला रोंदा ये जुमले या हुसैन वास्ते ही ते या मूसा काज़िम वास्ते ही या हुसैन वास्ते आलिया आदि है वहीदन फरीदन कल्ला पिया कुसदाए बेडत साभिरा या मूसा काज़िम वास्ते इमाम पढ़दा वहीदन फरीदन जेड़ा जिंदान च कल्ला